کہنے آں، میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میں وہ سنی ہوں جمیل۔ اگر آواز اینی کو ہے تے کوئی گل نہیں جی، اگر زیادہ نکل سکدی تے کڈھو یار، فیر کتھے لے جانا ہے زور؟ حضور دی بارگاہ چ حاضری پیش کرو۔ میں وہ سنی ہوں جمیل۔ سارے نہیں بولے، سارے بولو۔ جیہڑے شرما رہے ہو، شرمانا چھڈ کے انج حضور دے عشق وچ اپنے جھنڈے بنا کے ہتھاں دے بولو نا ذرا، میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میں وہ سنی ہوں۔ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میرا لاشہ بھی کہے گا السلام، سلام، میرا لاشہ بھی کہے گا الصلوٰۃ والسلام، اے شہنشاہ مدینہ۔ جمعے توں بعد تے تساں پڑھنا نہیں ہوندا، جمعے توں پہلے تے پڑھ لو۔ اے شہنشاہ مدینہ سلام، زینت عرش معلیٰ الصلوٰۃ۔ ایہو جیہے کمینیاں نوں انج ہرایا جاندا ہے، جدوں قادیانی کتے دے نال پیر غلام مہر علی، مولانا پیر غلام مہر علی، محافظ ختم نبوت دا مناظرہ ہویا۔ آپ نے فرمایا، چھڈ دلیلاں، رکھ اپنا علم کول، ایہہ پیا ای ورقہ، ایہہ پیا ای قلم، سٹ اپنا قلم، جیہدا قلم خود لکھے گا، اوہنوں سچا من لواں گے۔ آپ دے کولوں مریداں نے پچھیا، مریداں نے کہیا، بابا جی، جے لٹیا ڈب جاندی، جے تہانوں کوئی کہہ دیندا قلم چلاؤ، فیر چلنا سی قلم؟ آپ نے فرمایا، ہاں ہاں، چلنا سی۔ اس واسطے میں مہر علی نے کیہڑا گل کولوں کیتی ہے، جو مدینے والا نانا کہی جاندا سی، اوہی دوہترا کہی جاندا سی۔ اور رہندی دنیا، آپ دی مہربانی، ٹائم ختم ہو گیا جی۔ اور رہندی دنیا تک جتھے پیر مہر علی شاہ دا ختم نبوت دے محافظاں وچ ذکر ہوندا رہے گا، او بھائی جان، اوتھے بابے خادم دا ذکر وی ہوندا رہے گا۔ بابا جی دا عرس آ گیا، سیاست نہیں لیکن رب دا ولی سمجھ کے میں آپ دی بارگاہ چ منقبت پیش کرنی، توجہ۔ بابا جی دا وی ذکر ہوئے گا اس واسطے کہ پیر مہر علی شاہ نے پہرا دینا ختم نبوت تے حق ادا کر دتا، اسے طرح بابے خادم نے وی حق ادا کر دتا۔ تاں تے دنیا کہہ رہی ہے، رضوی تیرے مقام نوں ساڈا سلام ہے۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ رضوی تیرے مقام نوں ساڈا سلام ہے۔ جنہاں نہیں کرنا نہ کرو، اس واسطے کہ کوئی بندے انہاں نوں ولی مندے نیں، کوئی نہیں، لیکن جیہڑا انہاں نوں ولی منے گا، ولی نوں سلام ضرور کرے گا۔ رضوی تیرے مقام نوں ساڈا، آباد رہو۔ رضوی تیرے مقام نوں ساڈا سلام اے، سلام اے۔ رضوی تیرے، تھوڑی جیہی ایکو دے دیو۔ رضوی تیرے مقام نوں ساڈا، رضوی تیرے مقام نوں ساڈا سلام اے، غیرت بھرے پیام نوں ساڈا سلام اے، سلام اے۔ غیرت بھرے پیام نوں ساڈا۔ حق والے سارے عالماں دی اچی اے شان پر، بول دیو، بول دیو۔ حق والے سارے عالماں دی اچی اے شان پر، حق والے سارے اچی شان پر، خادم حسین نام نوں ساڈا سلام اے، سلام اے رضوی تیرے مقام نوں۔ سلام اے، سلام اے رضوی تیرے مقام۔ ناموسِ مصطفیٰ لئی ہوئے کھڑے جو لوگ، ناموسِ مصطفیٰ لئی ہوئے کھڑے جو لوگ، ناموسِ مصطفیٰ لئی ہوئے کھڑے جو لوگ، خواص تے عوام نوں ساڈا سلام اے، سلام اے رضوی تیرے مقام نوں۔ اور ایہہ گل غیراں نے وی کہی، ایہہ جیہڑے پارٹیاں نال تعلق رکھدے سن، اوہناں وی کہی، اور جیہڑے مکتبہ فکر دے نال سیاسی اور سماجی لیڈر، ساریاں نے ایہہ گل کہی۔ اوہ گل کی اے؟ توجہ کریو۔ بابا کمال کر گیا، کہندے نیں غیر وی۔ بڑیاں جماعتاں بنیاں ختم نبوت تے، لوکاں پیسے لے کے جیب وچ پا لئے، چپ کر کے بہہ گئے۔ بابے نے نہ پیسہ لیا، بلکہ جان وی حضور دے ناں تے قربان کر دتی۔ تاں ہی تے اسی کہہ رہے ہاں، بابا کمال کر گیا، کہندے نیں غیر وی، بابا کمال کر گیا، کہندے نیں غیر وی، بابے دے فیض عام نوں ساڈا سلام اے، سلام اے رضوی تیرے مقام نوں ساڈا سلام۔ اور ہر بندے نے کہیا، سلام اے، سلام اے۔ دنیا داراں نے سلام کیتے۔ ایہہ سلام بھلا کیوں ہوئے؟ ووٹ بینک بہت سی اس واسطے؟ نہیں، ووٹ بینک دی وجہ نال سلام نہیں ہوئے۔ پیسہ بہت سی؟ نہیں، پیسے دی وجہ نال وی سلام نہیں ہوئے۔ سلام اس واسطے ہوئے کہ بابے نے حضور دا دامن اینی مضبوطی نال پھڑیا، فیر بھاویں بابے نوں روڈاں تے گھسیٹیا گیا تے بابے نے دامن مصطفیٰ نہیں چھڈیا۔ فیر بابا جی دے بچے کٹے گئے، فیر وی دامن مصطفیٰ نہیں چھڈیا۔ گھر لٹیا گیا، فیر وی دامن مصطفیٰ نہیں چھڈیا۔ او میری جان، بابے نے سب کچھ، نوکری 20 سال کر کے حضور دی ختم نبوت تے قربان کر دتی، لیکن دامن مصطفیٰ نہیں چھڈیا۔ فیر کی مل پیا؟ ایتھے تے ساریاں نے کہیا نا، واہ واہ، سلام کیتا۔ میرا یقین کہندا اے، جدوں بابا قبر چ گیا ہونا اے نا، اوتھے وی دو جنے آئے ہونے نیں۔ وچ قبر دے نکیرین کہندے تے ہون گے، وچ قبر دے نکیرین کہندے تے ہون گے، آقا دے اس غلام نوں ساڈا سلام اے، سلام اے۔ جیہڑے ہتھ کھڑے کر رہے ہو، اللہ تہانوں آباد رکھے۔ رضوی تیرے مقام نوں میں سلام اے، رضوی تیرے مقام نوں ساڈا سلام۔ گونجے گی تا قیامت لبیک دی صدا، گونجے گی تا قیامت لبیک دی صدا، لبیک دے دوام نوں ساڈا سلام اے، سلام اے لبیک دے دوام۔ لبیک، لبیک، لبیک۔ سارے بولو، سارے حضور دی بارگاہ چ حاضری لواؤ۔ جے بابا خادم لبیک یا رسول اللہ کہہ کے نہیں نا مریا، مرن توں بعد انشاءاللہ مرنا اساں وی نہیں۔ لبیک، لبیک، لبیک۔ اے کاش جدوں محشر دا دیہاڑا ہووے، حضور فرمان، او کتھے گئے میرے غلام؟ روز محشر وی اسی جلوس بنا کے مصطفیٰ دے سامنے کہندے ہوئیے، لبیک، لبیک، لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ آیا ظہیر ویکھ کے بعد از وصال جو۔ جنہاں نے ویڈیو دیکھیا، اوہناں نے ویکھیا ہوئے گا کہ بابا جی نوں جدوں دفن کیتا جان لگا نا، تناں دناں بعد، تیسرے دن، تے بابا جی دے چہرے تے مسکراہٹ آ گئی سی۔ آیا ظہیر ویکھ کے بعد از وصال جو، بلھاں تے ابتسام نوں ساڈا سلام اے، سلام اے رضوی تیرے مقام۔ اللہ تعالیٰ ساڈی حاضری قبول فرمائے۔